حضور فرماندے نے میری پیاری بیٹی فاطمہ میرے آقا فرماندے نے فرمایا اے میری پیاری لخت جگر اے میری نور نظر اے میری فاطمہ بیٹا یاد رکھ دنیا نال پیار نہ پاوی فرمایا بیٹا فاطمہ دنیا نہ محبت نہ پاوی فاطمہ دنیا دے مال تے نظران نہ رکھی فاطمہ دنیا دیاں محبتاں اپنے سینے چ نہ آن دئی نبی پاک ہر موقع تے فرمایا کر دے سن حضور ہر لمحے تے فرمایا کر دے سن ہر میدان تے حضرت سیدہ زہرا نو فرمایا کر دے سن آپ فرماندے نے فاطمہ پتر اللہ نے تیرا شان بڑا بنایا ہے فاطمہ پتر اللہ نے تیرا مقام بڑا بنایا ہے او بیٹیاں والیو او تیاں بہناں والیو کدیے جو میرے نبی دی طرح اپنیاں بیٹیاں نو حوصلہ دیا کرو او کدی اپنیاں تیاں دے لاگے بے کے انج تسلیاں دین دیاں کوششاں کریا کرو اے اپنی بیٹی نو لاگے او کدے ٹیم کٹ کے لاہوریا اپنی بیٹی دے لاگے بے جایا کرنا اپنی بیٹی دے کول بے کے دے آکھیا کر وقت کٹ کاروبار چوتے اپنی تیاں نو ٹیم دیا کر اور ٹیم کٹنا اپنے موبائل چوتے اپنی بہناں نو ٹیم دیا کر وقت کٹنا اپنی اس زندگی دا بڑا اہم اصول ہویا کر دے اے نہ ہوئے او تیری بیٹی تیری بہن اور وقت لب دی یاد رکھی اللہ محفوظ رکھے عزتاں اور کسے جنابے والا کسے درندے تے ہاتھ دے نہ چڑھ جائے اس واسطے اپنی بیٹی نال وقت گزاریا کر اور اپنی بیٹی نو دسیا کر نی میری ایتیے تینوں تے اللہ نے رحمت بنایا ہے نی میری ایتیے تینوں تے اللہ نے میری پیاری بنایا ہے نی میری اے بیٹی ہے نی میری اے بہنا تینوں تے اللہ نے میری عزت بنایا ہے انج دے جملے بول کے اپنیاں بیٹیاں نو تسلیاں دیا کرو اور تیاں رانیاں اور جدوں اپنے ماپیاں دے منہوں اور جدوں اپنے ویراں دے منہوں انج دے الفاظ سن دیاں نے تے خدا دی قسم لاہوری انہاں دے کلیجے بڑے ٹھنڈے ہو جاندے نے انہاں دے کلیجیاں چ ٹھنڈ پے جاندی ہے انہاں نوں پتہ لگ جاندا ہے کہ میرا باپ میرے نال پیار کردا ہے میرا ویر میرے نال بھی محبت کردا ذرا دھیان کر دے جانا یہ اساں سیکھی ہے تے اپنے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے آقا تے مرشد اعظم کو لوں سکھے ہے میرے آقا فرمایا کر دے سن فرمایا فاطمہ پتر اللہ پاک نے تینوں رتبے بڑے دیتے نے اللہ پاک نے تینوں شاناں بڑیاں عطا کی دیاں نے فرمایا فاطمہ اللہ پاک نے تینوں بنایا فرمایا سیدۃ النساء اہل الجنہ فرمایا فاطمہ پتر تینوں اللہ پاک نے جنت دے اندر جان والیاں تمام عورتاں دی سردار بنا چھڑیا ہے تینوں تمام خواتین دی اور عام نہیں جے سونیوں اور بلکہ جنتی عورتاں دی سردار بنا چھڑیا ہے بخاری تے مسلم تے ترمذی دیاں روایتاں رکھنا پیا اگے آؤ نظر حضرت زہرا اور کون میرے نبی پاک دی ہے بیٹی ہے اور مقام تے میری ماں عائشہ دا بھی پڑا ہے اور مقام تے میری جناب والا حضرت امی خدیجہ دا بھی پڑا ہے اور مقام تے حضرت جناب حفصہ دا بھی پڑا ہے اور میرے نبی دیاں تمام اور بیٹیاں دا مقام بڑا ہے اور میرے نبی دی زینب دا مقام بڑا ہے اور میرے نبی دی رقیہ دا مقام بڑا ہے اور میرے نبی پاک دی ام کلثوم دا مقام بڑا ہے اور پر اے مقام تے شانہ اللہ پاک دیندا ہے حضرت سیدہ فاطمہ نو بھی ایک منفرد مقام ملی ہے ایک جناب والا عرفہ تے اللہ تے بلند مقام اللہ پاک دی طرفوں اے اللہ
اللہ پاک دی عطا ہویا کر دیئے. ایک کون؟ حضرت سیدہ فاطمہ. میرے آقا فرمایا کر دے سن، فرمایا فاطمہ، فرمایا سیدۃ النساء العالمین. فرمایا اللہ پاک نے تینو جہان دیا تمام عورتاں دا بھی سردار بنایا. جہان دیا تمام عورتاں دا بھی تینو اللہ پاک نے سردار بنا چھڑیا ہے. ایک کون؟ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ. آؤ نا تھوڑا جی آگے چلونا ذرا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرمایا کرتے سن، فرمایا فاطمہ تو بضعۃ منی. فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرا جگر گوشہ ہے. حضور فرمایا کرتے سن، فرمایا او دنیا والیو، اور جن نے میری بیٹی فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ پہنچایا، اور جن نے میری فاطمہ نو تکلیف پہنچائی انہیں میں محمد نو تکلیف پہنچائی. جن نے میری بیٹی فاطمہ نو ناراض کیتا انہیں میں محمد نو ناراض کیتا. جن نے میں محمد نو ناراض کیتا انہیں اپنے خالق نو ناراض کیتا. نبی پاک فرماندے نے اور جڑا میری فاطمہ نال پیار کردا ہے اور میری فاطمہ نال عقیدت کردا ہے جویں میں محمد نال پیار کردا ہے، جویں میں محمد نال محبت کردا ہے. اگے چلیے نا ذرا. حضرت ماں جی عائشہ اور صدیقہ طیبہ طاہرہ، اور میں تانوں حضرت زہرا دی امی دی گل سنا لگا. میں ماں عائشہ دی زبانی تانوں گل سنا لگا اور عظمت فاطمہ سنا لگا. اے ہے صدیق دی بیٹی ہے، اے زوجہ میرے نبی پاک دی ہے اور پوری امت دی ماں ہے. حضرت اماں جی ایسا بیان کر دیا نے، فرماندیاں نے میں ویکھی ہے حضرت فاطمہ نالوں ود کے میں کسے نو نہیں دیکھیا کہ جڑا جناب چال دے اندر اور ڈال دے اندر اور بولن دے اندر، کھان دے اندر، پین دے اندر، اٹھن دے اندر، بیٹھن دے اندر، عادات دے اندر، خصوصیات دے اندر اور جناب والا دیگر عادات دے اندر حضرت ماں جی ایسا فرماندیاں نے، فرمایا میں فاطمہ نالوں ود کے کوئی ایسا نہیں بیکھیا جڑا اینا نبی پاک نال ملدا جلدا ہوئے، انی مشابہت ہوندی ہوئے جنی فاطمہ دی مشابہت ہویا کرتی سی. ایسے حدیث دا دوسرا ٹکڑا اور لوگو بخاری جے اے میرے نبی دا پیار جے تے ماں عائشہ دی زہرا نال عقیدت جے. آئے امی عائشہ میں تیرے پیار تو اپنی بیٹی نال محبت تو صدقے جاواں، اور فاطمہ دی محبت اینا امہات المومنین نال وہ بھی کمال ہویا کرتی سی. اگے دساں گا ذرا دھیان کرنا. حضرت ماں جی ایسا بیان کر دیا نے، فرماندیاں نے کدے نبی پاک نے انج لاگے بیٹھے ہونا، انج سیدہ فاطمہ نے آ جانا تے نبی پاک نے فوراً اپنی تھان تو اٹھ جانا، اٹھ کے فاطمہ نو انج گلے نال لا لینا، سجا ہاتھ اپنے ہاتھ چے پکڑ لینا. حضرت سیدہ فاطمہ دا انج جناب پیشانی تو بوسا لینا. ادھر میرے وال ویکھیا جا لاریو اور بیٹیاں جدو ملاقات کرنا ہون تے انج کر کے نال محبت کریا کر، انج کر کے نال پیار کریا کر. اللہ اللہ نبی پاک اپنی تھان تو اٹھ جایا کرتے سن. آپ فرمایا کرتے سن فاطمہ پتر اپنے بابا دی تھان تے بیٹھ جا، اپنے ابو دی جگہ تے بیٹھ جا. حضرت ماں جی ایسا بیان کر دیا نے، فرماندیاں نے جدوں کیتے
حضرت جناب نبی پاک نے جدو اپنی بیٹی فاطمہ دے ویڑے چلے جانا، فاطمہ دے گھر جانا تے جانا تے فاطمہ نے انجی اٹھ کے کھڑیاں ہو جانا، اپنے باپا دا استقبال کرنا، اپنے باپا دا ویلکم کرنا، تربیت بھی تے نبی پاک دی، محبت بھی تے نبی پاک دی، الفت بھی تے نبی پاک دی، جگر گوشہ بھی تے نبی پاک دا، دل دا ٹکڑا بھی تے نبی پاک دا، اور میرے نبی پاک دی نور نظر، اور میرے نبی پاک دے دل دا چین، اور میرے نبی پاک دی شہزادی، اور میرے نبی پاک دی بیٹی، پھر کیوں نہ اپنے باپا دیاں عطا تو کیوں نہ حضرت زہرا تا زیادہ ٹیمی اپنے باپا نال گزرے آئے، نبی پاک دے نال زیادہ وقت نبی پاک دے نال گزرے ہے۔ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا اللہ اللہ نبی پاک دا انج دایاں ہاتھ پر اوے سیانے کہندے نے او ول تمیں دی کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں او جو کر دے ماپے او کر دے پت تے تھیاں او سونیاں آخر تھیاں پتراں دے اندر عادات ماپیاں والیاں ہویا کر دیاں نے، اے عادتاں دے خسلتاں ماپیاں والیاں ہویا کر دیاں نے، اور اتھے تے جناب نبی پاک دی زہرا ہے، ہنج نبی پاک دا تایاں ہاتھ پکڑ لینا، نبی پاک دے گلے لگنا، ہنج پیشانی تو بوسا لینا، اپنے پاپا دی طرح لینا، اور جناب اپنی جگہ تو ہنج سیٹ تے اٹھ کے آکھنا بابا تسی اتھے بے جاؤ، بابا اتھے بے جاؤ، اے ادب تے احترام دا تقاضا جو ماں باپ کر دے نے اور جو نبی پاک ادب کر دے سن پہ اسی آنیا میں باپ ہاں میں اپنے پتر دا اٹھ کے ویلکم کراں، میں باپ ہاں میں اپنی دھی دا اٹھ کے ویلکم کراں، میں جناب والا ویراں اور بڑا ویراں میں اٹھ کے اپنی تھان تو اپنی بہن دا ویلکم کراں، اے میری شان چے فرق پہ جائے گا، اے میری پرسنالٹی چے فرق پہ جائے گا، میری بیوی ویندی ہے پئی، میرے گھر والے میں دینے پہ، میرے رشتہ دار میں دینے پہ، میں یہ نہیں کر حکم لے آئے ویکتے سینا حبیب کبریاء نے جویں کر کے بخایا ہے بیٹیوں میں کر دیے بھئی اوے اولاداں یاد رکھیا جے لاہوریو تربیت اولاد بیٹی تے بیٹے دی تربیت ہی ایک گل سن لو اور بیٹے تے بیٹیاں او نہیں جے کر دے جو ماں باپ زبان چو کہندے جے اور کٹ کر دے جے اور تیاں پتر او کر دے جے جو ماں باپ کر دے نے اور جو آپ فیل کر کے بخان دینے۔ آئیے ذرا آگے چلیے کون حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اے میرے نبی پاک دی نور نظر اینڈ لوگو مکہ المکرمہ حضرت فاطمہ دی عمر ہو گئی 9 سال عمر 9 سال ہوئی نا اور مرضیاں میرے مولا دیاں اور زونے مرضیاں تے ہو دیاں جل دیاں نے وہ ازمان تے آوے تے بیٹیاں نو ازما لیندہ وہ ازمان تے آوے تے پاپ نو ازما لیندہ وہ ازمان تے آوے پورے خاندان نو ازما لیندہ ہے اتیو دیاں مردیاں آج گالوی ازمیر سائیاں اور لوگوں جنوبی پنجاب سلاب دی زد چے آیا ہویا ہے یہ تجنا میں گل کر رہا حضرت نبی پاک دے کرانے دی آیا سارے کرانے نو سنبھالے ہیں تے میری تیری امی ختیجہ نے سنبھالے آئے اور نبی پاک نبوت دا اعلان کیتا اور لوگ نبی پاک نو پتھر مار دے میرے نبی پاک نو گالیاں کر دے حبیب کبریاء نو مندہ بول دے حضرت نبی پاک کدے کدے لہو لوہان ہو کے کدے کدے پریشان ہو کے کدے کدے نڈال ہو کے نبی پاک کر دی اندر ہوندے حضرت خدیجہ حوصلہ تے آ کر دیا حضرت خدیجہ دلاسے تے آ کر دیا آئے اماں جی خدیجہ نے اور سارا کرم سنبھالے آئے ہاں مرضیاں مولا دیاں ایک وقت ہو بھی آئے اور سیدہ خدیجہ جس خدیجہ نل میرے نبی نو پیار پڑے آسمان تو موت دا پیغام آ گیا ہے
موت دا پیغام آ گیا، حضرت سیدہ خدیجہ فوت ہو گئی۔ اور جان دیو حضرت ماں خدیجہ دی جدائی میرے نبی پاک واسطے بھی بڑا مشکل سفر سی۔ حضرت خدیجہ دی جدائی نبی پاک دیاں بیٹیاں واسطے بھی بڑا کٹھن معاملہ سی۔ اور جان دیو لاہوریو اور میرے نبی دی نور نظر حضرت سیدہ فاطمہ دی عمر اس وقت 9 سال 9 سال دی بیٹی دی عمر کی ہویا کر دی ہے۔ لاہوریو بیٹیاں دا ماما نال ذرا زیادہ ہی پیار ہویا کر دے، یہ بیٹیاں ماما نال ذرا زیادہ ہی محبت کیتا کر دیاں نے۔ آئے آئے حضرت فاطمہ بچپنے تے ماں دا سایہ اٹھ گیا ہے، ماں فوت ہو گئی ہے۔ حضرت سیدہ فاطمہ ماں دی جدائی تو بعد بڑیاں سنجیدہ جیاں چپ چپ رہن لگ پئیاں نے، خاموش خاموش رہن لگ پئیاں۔ حضرت سیدہ ام کلثوم حضرت سیدہ فاطمہ انہاں دا ذرا پس سے زیادہ پیار سی، اکثر اکٹھیاں رہیا کر دیاں سن۔ آئے ماں فوت ہو گئی، حضرت فاطمہ کدے کدے جناب والا کلیاں پہ کہ ماں نو یاد کر دیاں نہیں، اور دیاں تے ماپیاں نو کسے موقع تے نہیں نہ بھول دیاں، اور بیٹیاں تے جناب والا کوئی بھی موقع آ جائے کوئی بھی لمحہ آ جائے یہ بیٹیاں ماما نو نہیں بھولیا کر دیاں۔